کوئی بن گیا رونق دنیا دی او کوئی بن گیا رونق دنیا دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا نال تے نخریا وچ کوئی ریت گرم تے چل چلیا کوئی بھول گیا مقصدی آون دا او کوئی بھول گیا مقصدی آون دا کوئی کر کے مقصد حل چلیا اتنا ہر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی جے وجنا ہوئے وہ بولے جے نہیں وجنا وہ نہ بولے زبان حلاونی ہے سر مبارک نہیں حلاونا مہربانی کر کے جنہاں گم گئے وہ اشارہ چکرے تے جن دی زبان ہے ضرور زبان حلاوے جڑا مومن ہے مسلمان ہے گج وج کے جواب دے وے تے جڑا بائے پاسے دے ان دی لوڑ ہی کہیں نہیں بولا دی اتنا ہر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی اے دنیا مسافر خانہ تو جو ہے سبحان اللہ اے دنیا مسافری خانہ ہے کوئی ویدہ پہ کوئی آدھا پہ کہیں رات گزاری سیج کھلاتے کوئی موت دے پھٹڑے کھاندہ پہ کہیں گھر وچ خوشیاں تھی اور کہیں گھر وچ خوشیاں تھی کوئی دھاری مار پھرلاندہ پہ اتو مہر ولد سلطان گئے ایوارا جے مرنے وہ بولے جے نہیں مرنے اتو مہر ولد سلطان گئے ایوارا ہردا امر دی شان تھوڑی ہے سبحان اللہ وڈی علامات دی شان ہے وڈی علامات دی شان ہے ادھے باجو گھر ویران او ادھے باجو گھر ویران جنہاں کو ماما جمائے اور رل کے پڑھے جنہاں کو ماما نہیں جمائے انہیں لوڑی کرے یہ زبان رل کے وڈی علامات دی وڈی علامات دی شان وڈی علامات دی شان باجو گھر ویران اوے اندے باجو گھر ویران او دکھ درد اولاد دے سہادی او دکھ درد اولاد دے سہادی خود وچ تکلیفاں دے رہندی او بھاویں خود تکلیفاں چ رہندی کر دے دی دے قربان کر دے دی دے قربان انہیں باجو گھر ویران اوہ انہیں باجو گھر ویران وڈی علامات دی گرم تھی بے سو میں نے سنا جے زبان کو میں نے سنا وڈی علامات دی شان وڈی علامات دی شان انہیں باجو گھر ویران اوہ انہیں باجو گھر ویران
حضرات گرامی، میرے واجب الاحترام، میرے دوستوں، بزرگوں، نوجوان ساتھی، پیارے بچے، سنی حنفی بھائیوں، السلام علیکم۔ حمد اور درود سلام کے بعد دعا ہے رب العالمین مالک مولا خالق کی کائنات صدقہ تاجدار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دینال اللہ رب العالمین دعا کو ساکو سچے تے کھرے دین اسلام دی سنان عطا فرماوے، مالک سونا سچے تے کھرے دین اسلام دی محبت نصیب فرماوے۔ پیارے بھائیو، محفل پاک کی سال ثواب دی ختم شریف دی کل خانی دی اور جنان دی کل خانی تے تساں سا کٹھے تھے جناب محمد عمر حیات صاحب دلوترا، دی والدہ ماجدہ